السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، آج آپ کی خدمت میں قرآن مجید فرقان حمید کا ترجمہ پنجابی اشعار میں پارٹ نمبر 5 آپ کی خدمت میں پیش کیا جا رہا ہے۔ اللہ یستہزئ بہم ویمدہم فی طغیانہم یعمہون۔ اصل مزاقت اللہ کردہ پکے نال انہاں دے، مہلت دے گمراہی اندر مندے حال انہاں دے۔ اولئک الذین اشتروا الضلالۃ بالہدی فما ربحت تجارتہم وما کانوا مہتدین۔ اوہی ہے نہ خریدی جنہاں گمراہی راہ بدلے، اوہی ہے نہ خریدی جنہاں گمراہی راہ بدلے، پر اس سودے سود نہ دیتا رہے گمراہ پگلے۔ مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون۔ مثل انہاں دی اس دے وانگوں اور جس نے آگ جلائی، جس دم اس دے آسے پاسے کیتی اس روشنائی، اور دور کیتا رب نور انہاں دا، دور کیتا رب نور انہاں دا، آن ہویا اندھیارا، چھوڑ دیتے رب وچ ہنیرے اور نظر نہ آوے تارا۔ صم بکم عمی فہم لا یرجعون۔ ڈورے گونگے ہوئے بے نورے، ڈورے گونگے ہوئے بے نورے، شامت اپنی چائے، اے امید نہ رکھو ہرگز او سیدھے رستے آئے۔
او کصیب من السماء فی ظلمات ورعد وبرق یجعلون اصابعهم فی آذانهم من الصواعق حذر الموت واللہ محیط بالکافرین یا مثال انہاں دی جانو لوگو یا مثال انہاں دی جانو اور جیوں کرمی آسمانو یا مثال انہاں دی جانو اور جویں می آسمانو بجلی کڑک ہنیرا جس وچ بجلی کڑک ہنیرا جس وچ ہوئے پاک رحمانو تے انہاں دا حال کی ہے موتوں ڈر دے کڑکے پاروں او کنی انگلاں پاون موتوں ڈر دے کڑکے پاروں تے کنی انگلاں پاون نالے خداوند کافر لوکاں چار چفیرے کیرا پاون یکاد البرق یخطف ابصارهم کلما اضاء لهم مشوا فیہ واذا اظلم علیہم قاموا ولو شاء اللہ لذهب بسمعهم وابصارهم ان اللہ علی کل شیء قدیر او انج لگن جویں برق انہاں دیاں انج لگن جویں بجلی انہاں دیاں اکھاں کڈ لے جاوے تے چل پیندے نے راو اپنی جاؤ چانن لاوے اور رک جاون تے قدم نہ چاون رک جاون تے قدم نہ چاون جدوں ہنیرا چھاوے لاشاں وانگوں بنن نمورے ککھ آوے نہ جاوے لے جاون جے اللہ چاون لے جاون جے اللہ چاون اکھاں کن انہاں دے لے جاون جے اللہ چاون اکھاں کن انہاں دے بے شک ہر ایک شے تے قدرت بے شک اللہ ہر ایک شے تے او قدرت ہے نہ رکھان دے او لے جاون جے اللہ چاون اکھاں کن انہاں دے بے شک اللہ ہر شے اتے او قدرت ہے نہ رکھان دے